بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہ والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ وصحبہ واہل بیتہ اجمعین اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کل امتی يدخلون الجنہ الا من ابا قال من یعبا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال من اتانی دخل الجنہ ومن عصانی فقد ابا۔ اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر احسان ہے کہ جنہیں سانوں اپنے گھر بلایا، توفیق بخشی، اسی اللہ تعالیٰ دے مہمان بنے۔ دعا کرو کہ اللہ تعالیٰ اسی طرح ہی سانوں بغیر حساب تو اپنا جنت دا بھی مہمان بنائے۔ تے میری درد دل نال دعائے کہ جنہ پائیاں نے بڑی محبت پیار نال جلسہ منعقد کیتا ہے، بھائی اسلم صاحب، اونا دے دیگر سارے احباب ساتھی، اسی طرح ماشاءاللہ بھائی فیصل صاحب اور بھائی سردار عطا محمد صاحب، اللہ انہوں ساریاں نعمتاں عطا کرے جنہاں نے علماء کرام دی ضیافت اکرام بہت ہی تکلف دنال بڑا اعلیٰ عمدہ کیتا ہے۔ اللہ تعالیٰ انہوں ہی ایویں جنت وچ اپنے ہاں مہمان بنائے، کیونکہ رحمان آپ میزبان ہوئے گا اور اپنے سارے جنتی مہمانوں خود کھانا پیش کرے گا۔ اس رحمان دا کتنا ہی پیار ہے کہ جنہیں اعلان کر چھڑے، اے بندے اگر تو کسے بیمار کول جاندے ہوں تے مینوں اتھے پاندے ہوں، اگر کسے دکھی مظلوم کول جاندے ہوں تے مینوں پاندے ہوں۔ اس رحمان دا بڑا ہی یہ فضل تے کرم ہے کہ اللہ تعالیٰ بندے نو اس قدر سمجھانا چاہندے نے بھی تو بیمار کول جا کے پوچھے آنا تے مینوں اتھے پاویں آ، بلکہ انہاں تک آندہ کہ میں بیمار سی تے تو مینوں پوچھن نہیں آیا۔ مانا ہے کہ رب رحمان اینا راضی ہوندہ ہے کہ کسی رب دے بندے بیمار نو پوچھن ٹر جاؤ نا تے رحمان دے فرشتے 70,000 دی تعداد شام تک دعاواں ہی بخششتیاں کر دے رہے ہیں۔ تے تسی دے ماشاءاللہ اینے ہی پیار محبت والے سارے جیو، میں تواڈے ساریاں دا اللہ تعالیٰ دے شکر تو بعد تواڈا بھی شکریہ ادا کرنا، اور میرے تو بعد محترم فاضل نوجوان ساڑے عالم بعمل عمران صاحب دا خطاب تفصیلی ہوئے گا، تو میں چند باتاں تواڈے سامنے اصلاح معاشرہ دے حوالے نال، ایمان اور جنت دے داخلے دے حوالے نال کرانگا۔ دعا کرو کہ اللہ تعالیٰ میری شرح صدر فرمائے، اللہ جو سنیے سنائیے مینوں سانوں ساریاں نو دیتے عمل دی توفیق عطا فرمائے۔ علامہ ابن جوزی رحمہ اللہ نے جس طرح میں دونوں پہلے بھی یہ بات سناندہ ہونا کہ بڑی پیاری بات کیتی ہے کہ باب رحمت اللہ مفتوح والحجاب مرفوع، رب دی رحمت دے دروازے کھلے نے، رحمان آپ صداواں دے رہے ہیں کہ اے بندے تو چل کے آ، میں دوڑ کے آنا، تو پچھلی رات مسئلے تے کھڑا ہو، میں پہلے آسمان تے آ جانا، حالانکہ میں ہر بندے دی رگے شاہ تو زیادہ قریب ہوں۔ لیکن اللہ تعالیٰ سانوں سمجھا رہے ہیں
کہ میرے رحمتاں دے دروازے کھلے نے، تو زمین آسمان گناہاں دا بھر کے ایک باری سچی توبہ کر کے میرے در تے آ جا، میں تیرے سارے گناہ بھی نیکیاں بنا دیا۔ سبحان اللہ۔ تو انہیں دروازے کھول کے سانو آواز دیتی ہے بھی بندیا تیرے آمن وچ دیر ہے، میرے راضی ہونے چ دیر نہیں۔ پردے بھی اٹھا چھڑے نے، ہر وڈے بندے دے اگے پہرے دار تے باڈی گارڈ ہوندے نے، صدقے جاواں رحمان تیریاں شاناں تو ہر ایک واسطے اپنے دروازے کھول چھڑے نے، نہ لین لانی پیندی ہے، نہ قطار بنانی پیندی ہے، نہ وقت پوچھنا پیندا ہے تے نہ ٹیلی فون کر کے ٹائم لینا پیندا ہے۔ 24 گھنٹے ہی تیریاں رحمتاں دے دروازے کھلے نے۔ جس بولی وچ کوئی آئے جڑا نہیں بھی بول سکدا، میرا رحمان گونگیاں دیاں بھی سن کے پوریاں کر دیندا ہے۔ تو منہ نہ بول، میں تیرے دل دیاں سن کے تے تیریاں مراداں پوریاں کر چھڑاں۔ تے ایسا قدردان بادشاہ تے خالق مالک بھی اللہ دی قسم کائنات تے دجا کوئی نہیں۔ اس وجہ تو آپا شکر کریے کہ ساڑے مولا دا شریک کوئی نہیں۔ تے رحمتاں دے دروازے کھلے نے، پردے اٹھے ہوئے نے، لیکن علل باب قلب، ایک کتا ہے بڑا خطرناک، وہ دروازے دے اگے بدہ کھلا ہے تے جدو کھل جاندہ ہے نا تے ایڈا خبیث ہے، کسے نو رب دے گھر وچ وڑن نہیں دینا، کسے نو رب دے گھر وچ داخل نہیں ہون دینا۔ لیکن من یاتی باللہ میں یدخل فی باب رحمت اللہ بالسلام، جیڑا بندہ گوشت لے کے آ جائے نا، گل بڑی سمجھن والی ہے، تسی سارے ماشاءاللہ پریں پچیت دے بندے جے اور بڑے اہل عقل و دانش سمجھدار اور بڑی بصیرت بصارت رکھنا لے بیٹھے جے، غور کریا جے۔ وقت بڑا تھوڑا ہے کیونکہ زندگی پانی دا بلبلہ ہے، معمولی جی زندگی ہے، کسے ویلے بھی ختم ہو جانی، تے آپا مسافر۔ تے میں عرض کر رہا ہوں کہ ایک کتا بیٹھا ہے جڑا کسے نو دروازے وچ داخل ہون نہیں دیندہ، لیکن اللہ تعالیٰ آوازاں دے رہے ہیں کہ بندیا آ جا، میرے دروازے کھلے نے۔ اس کتے دا تھوڑا جا مطالبہ ہے، وہ تو پورا کر دے، ساری رحمت دے دروازے تے جنت دے دروازے میں کھول دیں۔ انہوں کتے دے گئے من یاتی باللہ میں یدخل فی باب رحمت بالسلام، جڑا گوشت لے آگے اس کتے کے سٹ دے وے، ایک کتا گوشت کھان لگ پہندہ تے میرا رحمان ساریاں رحمتاں دے دروازے کھول دیں۔ ایک کتا تو تسی سمجھ گیا جے کون ہے بلا؟ شیطان۔ کلا شیطان ہی نہیں، بندے دے 4 دشمن نے، ایک شیطان تے ایک نفس امارہ جڑا آپ پاپی ویچ بیٹھا ہے۔ اپنے نفس پہ کبھی بھروسہ نہ کیجیے گا، یہ فرشتہ بھی بن جائے تو اس سے بدگمان رہنا۔ ایک شیطان دشمن ہے تے دوجا اندر دا نفس امارہ دشمن ہے، تے تیجا کافر دشمن ہے، تے چوتھا منافق دشمن ہے۔ کہ جڑی مینوں سمجھ آئیے اینا تینہ نالوں خطرناک جڑا دشمن ہے نا، جنہیں ساڑا اصلاح معاشرہ تے گھر بار ختم کر دیتے، اجاڑ دیتے، او منافق تے بندے دا نفس۔ شیطان بھی کسی ویلے بندہ رب دا ولی بن جائے فاروق اعظم طرح، ایمان مضبوط ہوئے تے یقین جانو شیطان بھی راما چھڑ کے نس جانا۔ لیکن جڑا اندر دا نفس ہے نا تے منافق، یہ زیادہ تباہی تے اس ویلے بربادی کر رہے ہیں۔ اینا 4 دشمنہ دے گے جدو بندہ شیطان اگے گوشت سٹ دیندہ نا، گوشت کیے اخراج کل حقد و حسد و کینت و شہوت و تکبر و جہل، اپنے اندر دے تکبر غرور تے شک تے شبہ نو تے شبہات تے حرام شہوات نو، اس گندے گوشت نو کڑ کے شیطان دے اگے پا دے، میرا رحمان ساریاں راواں کھول دے۔ میں کتاب پڑھدا پیاسا ہوں دے چونہ دسیا بھی پورے اس ویلے ساڑے معاشرے دی، قوم دی، ملت دی، پورے ملک دی تباہی دا سبب 2 چیزاں نہیں۔ پہلے نمبر تے شبہات، دوجے نمبر تے شہوات۔ شبہ کدوں پیدا ہوندے نے؟ جدو بندے دی عقل ختم ہو جائے تے علم نہ ہوئے تے حکمت دانائی جواب دے جائے، کیونکہ جب رب دین لیتا ہے تو عقل بھی چھین لیتا ہے۔ جدے کولو رب نے دین لے لیا او دی عقل بھی ختم ہو۔ سانو رب نے قرآن حدیث اس وجہ تو دیتا ہے
کہ قرآن حدیث 5 چیزاں دی حفاظت دا نام ہے. ایک عقل دا، ایک نسب دا، ایک جسم دی حفاظت، ایک جان دی حفاظت، ایک مال دی حفاظت. اے دا نا دین اسلام تے قرآن حدیث ہے. آج اسی قرآن حدیث جدو بھلا بیٹھے، نہ ساری عقل محفوظ رہی، نہ نسل محفوظ رہی، نہ جان محفوظ رہی، نہ مال محفوظ رہا. اسی آدھے آپ نو خود خطرے چپا بیٹھے. تو میں عرض کر رہا سا کہ شبہات ادو اٹھ دینے جدو بندے دا عقیدہ خراب ہو جائے. تو جدو عقیدہ خراب ہوندہ ہے پھر بندے چ شک تے شبہ پیدا ہوندہ ہے. تے شک تے شبہ پیدا ہو جائے تے پھر بندہ رب دا حکم چھڑ بیندہ ہے تے ایس من چاہی تے آدھی شہوت دا بیمار ہو جاندہ ہے. اور قرآن مجید دے والے اشارہ کر رہا ہے فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا. پہلے سارے لوگ ہی 100 سال تک نیک مومن، انہاں چ ایک بھی مشرک نہیں سی، سارے رب دے پیارے سن. جدو انہاں نماز ضائع کیتی، نماز چھڑی، تے رب نے انہاں نو شہوت دا غلام بنا دیتا اور شیطان دے او غلام بن گئے. وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا. تو اللہ تعالیٰ نے کہا جدو یہ شہوت دے پیچھے چلے تے اسی انہاں دی جہنم دے فیصلے کر دیتا. گل نہیں سمجھے. جدو نماز اسی پڑھ دے ساں صحیح، رب ساڑیاں حفاظتاں کردہ سی. میرے محبوب 2 رکعتاں پڑھ دے سن، 5-5 ہزار فرشتہ آسمان تو مدد واسطے اتراندہ سی. آج اسی 95% لوگ کلمہ پڑھ کے بے نمازاں، ساڑھے تے مدد کے میں اترے. نہ اسی امیر دی اطاعت کریے، نہ اسی قرآن دی بات منیے، تے نہ صحب قرآن دی بات منیے تے رحمان کے میں راضی ہو. اس وجہ تو میری اس بات تے غور کریا جے، نسلی یار یاراں دا بھرم رکھ دینا. تسی ساڑھے سارے یار جے نا، تے میں اسے ایک گالے جے تو انو سمندر کوزے چ بند کر کے سمجھان لگیا. تھوڑا جے غور کریا جے، میں ایویں سمجھو جے میں قرآن حدیث تے 104 آسمانی کتاباں تے صحیفیاں دا تیرے اگے زبدہ تے مکھن تے نچوڑ پیش کرن لگا. نسلی یار یاراں دا بھرم رکھ دینے، تیرے ذات دے نیچو من تے ظرف دے نیچو من او یاریاں رستے وچ توڑ جاندے. جڑے اصل تے نسب دے آلی ہومن وچ میدان دے شہید ہو جاندے تے مر جاندے، تے جڑے غیر اصل ہومن وچ میدان دے چھوڑ جاندے. میری گل نہیں سمجھ رہے تسی. جڑے اصل ہومن وچ میدان دے مر جاندے، جڑے غیر اصل ہومن وچ میدان دے چھوڑ جاندے، تے جڑے اصل ہومن کدی رستے وچ چھڑ دے نہیں، جڑے غیر اصل ہومن رستے دے وچ چھوڑ جاندے. تے نسلی یار یاراں دا بھرم رکھ دے تے غیر نسلی یاریاں توڑ جاندے. اسی کلمہ پڑھ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نال یاری دا وعدہ کیتا ہے کہ جڑے سونے محبوب صلی اللہ علیہ وسلم 23 سال غاراں وچ ساڈی خاطر روندے رہنے. او بھائی روندے رہنے نا، تیرا ماں باپ اینا نہیں رویا، تیرا کوئی رشتہ دار اینا نہیں رویا جنہ تیری میری جنت دی خاطر سونا کملی والا محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم روئے نے نا. آج سانو چاہی دا کہ اسی اونا دی قدر کریے. کی کریے؟ قدر کریے. آج اسی نبی کریم صلی اللہ علیہ وسلم دی یاری بھی سچی گل جے بلا بیٹھے. تے جدو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی یاری بلا بیٹھے تے رب ساڑھے تے ناراض ہو. تے اصلاح معاشرہ ہونی سی کہ اسی شبہات چھڑ دیں دے، شہوات چھڑ کے کملی والے دی سنت دے پابند ہوں دے. انشاءاللہ ساڑھی موت بھی زندگی بن جانی سی اور سانو رب نے جنت جیندیاں جیئے دی خوشبو عطا کرنی سی. جی میں میدان احد وچ پہاڑاں دے پچھوں لنگ دے جاندے صحابہ نو جنت دی خوشبو آندی سی. اور بھائی آندی سی نا، ایویں انشاءاللہ سانو بھی آنی سی. لیکن اسی یہ 2 غلطیاں کر بیٹھے. ایک شبیاں وچ پہ گئے. دسو آج 700 قرآن مجید دی آیت ہے،
रब कहता है नमाज पढ़ जंग विच भी मुआफ नहीं, तो अज असी घरां विच ही सारे छड़ी बैठे, साडा दिल ही नहीं करता नमाज पढ़न। इत्थों लगता है कि असी शुबे विच पै गए। पुलिस वाले की गल मन लैंदा है, पाकिस्तान के कानून की गल मन लैंदा है, आ बिल देंदे पे ना बिजली का सारे कि नहीं, हुण तो अगले डांगा ना लेंदे पे ने, साढ़े तो ना बड़े कुट्टे ने, रेंजर ने कुट्टे ने, तो सारे को लै ने। असी गौरमेंट की गल मनते पे हाँ, पर जिहड़ा सारी कायनात का परवरदिगार है उसकी अज गल भुल बैठे। साड़ी तबलीगी जमात गई एक जगह ते तो दसदे पैसे भी एक बंदे का ना जिगर खराब हो गया 60%। वो डॉक्टर कहा जी ये 60% जिगर कट के ना ते तेनू कोई बच्चा जिगर आदा दे देवे ते तेरी जिंदगी बच सकती है, नहीं तो तू मरना ही मरना। उन्हें आदे भतीजे के गुजारिश की थी कि भतीजा मैं तो मरन लग्या, जे तू नेकी करें तो आधा अद्धा जिगर मैनू दे दे। वो खैर नेक सी, बच्चा सी, वफादार सी, असली यार सी। उन्हें कहा चाचा जी तेरी जिंदगी बच जाए, मैं अपना अद्धा जिगर देना। ते डॉक्टर ने उहदा जिगर अद्धा कट के ते उन्होंने ला के ऑपरेशन का ना इंडिया के डॉक्टर ने 98 लाख रुपया मंगया। कितना? 98 लाख। उन्हें 98 लाख भी दे दिता, आदे भतीजे का अद्धा जिगर भी कटवा लिया। उन्हें खैर ऑपरेशन किया तो उन्हें भाई गारंटी कोई नहीं, भावें जांदियां मर जावे, चले ना चले, वो चलान वाला जाने, मैं तो 98 लाख सिर्फ इनू जोड़न का लेना है। तो वह बंदा सिर झुका के रोन लग पिया, कहता वाह मौला तेरियां करम नवाजियां तो सदके, तेरे रहमान होन तो सदके कि तू 360 जोड़ दिता है, ते दिल दिता ही, जिगर दिता ही, ते तू मेरे को 1 रुपये का बिल नहीं लिया, बल्कि माँ सुती पई सी, अंदर शक्ल बन रही सी, ते माँ सुती नू पता नहीं लग्या, रब ने सारा नक्शा ही बना दिता। कि पता लगता कोई रब बच्चे दियां सारियां तस्वीरां बना रहा है, जरा खड़का नहीं, सुत्या पे आज मुसवर करे तसवर ते कड़े रंग बरंगियां शक्लां, अंग तेरे दी दंग दंग मनाजल ते दंग रहन जिथे अकलां। वो कह रहा सी कि मैं इस गल ते रो रहा कि मेरे मौला ने मैनू कितना कुछ अता किया, मैं कदे शुक्र ही अदा नहीं किया। ते डॉक्टर साहब ने यरी को हाथ लाया है, 98 लाख ले लिया। अज रब दियां किन्नियां मेरे अजीजो मेरे प्यारिओ साढ़े ते नेमतां ने, ओदा कदर करिए, ओदा शुक्र करिए, ते फिर साड़ी इसलाह हो सकती है। अगर असी दिल चो शक ते शुभा नहीं कढ़ दे तो कदी साड़ी इसलाह नहीं हो सकती। अगर तुसी दिल चो शक शुभा कढ़ दो ते शहवत हराम छड़ दो, मैं चंद मिनट एक हदीस चा सुनावा, एक ऐसा सुनावा तो वही काफ़ी है। ते जगर दिल च शक ते शुभा रवे, मैं 950 साल सुनाई जावा, एक कख का फायदा नहीं। नूह अलैहिस्सलाम ने 950 साल दावत दी, लेकिन जेड़े शक विच सन वो मुसलमान होए। नबी करीम सल्लम ने मक्के वालियां नूं इन्हां उंगलियां विचों चश्मे जारी करके विखाए, रब दे फजल ते करम दे नाल उंगलां चों पानी चलिया, चन्न 2 टुकड़े होया उंगली लग्यों बगैर। भेड़ियां ने शहादतां दित्तियां, मक्के दे पत्थर बोले, ओद पहाड़ मुहब्बतां करन लग पिया, खजूरां दे थम रोन लग पे, कंकरियां कलमा पढ़न लग पईयां। पर जिन्हां लोगां नूं शक सी, रब्बे किबरिया दी कसम उन्हां सारी जिंदगी कलमा नहीं पढ़िया। कि पढ़े नहीं पढ़िया। 10 साल उस मुअल्लिमे कौनैन सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मेहनत की थी कि जिदी जुदाई विच खजूरां दे थम भी रोंदे सन, जिदे बारे अर्श वाला रब्बे जलाल फरमांदा सी, फला व रब्बिका ला युमिनून हत्ता युहक्किमूका फीमा शजरा बैनहुम, कि तेरे रब नूं ओदी किबरियाई दी कसम, फला व रब्बिका, तेरा रब। इत्थे अगर तुसी गौर करो तो बंदा पिघल जाता है। अर्शा वाला रहमान रब्बुल आलमीन कह रहा है, रब्बिका, तेरा रब,
لگتا ہے کہ رب بھی پیارے چاہ کے کہندا ہے سونے تو میرا ہے تے میں تیرا ہاں، جڑا تیرا نہیں ہو میرا نہیں، تے جڑا تیرا بن گیا تیری اتباع کرے میں رحمتاں کر کے سارے گناہ بخش کے اپنا ولی تے یار بنا کے جنت دا حقدار بنا دے۔ کتھے لکھے ہے قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ فرمایا اعلان کر دیو کوئی یہودی ہے، عیسائی ہے، مسلمان ہے، عربی ہے، اجمی ہے، کالا ہے، گورا ہے، عالم ہے، جاہل ہے، کوئی فقیر ہے، بادشاہ ہے، شاہ گدا ہے، جن ہے، انسان ہے، سب واسطے اعلان کر دیو کہ جڑا رب دا ولی تے یار بننا چاہتا ہے، جنتی بننا چاہتا ہے، اپنے گھر دے ماحول نو تبدیل کرنا چاہتا ہے، اپنے گھر دے وچ رحمت دا برسنا پسند کرتا ہے، رب دیاں برکات پسند کرتا ہے، رب دی رضا پسند کرتا ہے، اپنے بچیاں نو عظیم انسان بننا پسند کرتا ہے، اپنے ماحول نو تبدیل کرنا پسند کرتا ہے، کفر دے اندھیریاں چوں نکل کے اسلام دے نور وچ آنا پسند کرتا ہے، جہنم دی راہ چھڑ کے جنت دے موٹر وے تے آنا پسند کرتا ہے۔ ایک کوئی شرط ہے فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ کہ وہ تہاڈی پیروی کر رہے ہیں، رب اپنا محبوب بھی بنا لے گا تے جنتاں دا مالک تے وارث بھی بنا لے گا۔ اور ٹھیک ہے نا، فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ کہ تسی میری پیروی کر لو، رب تانوں آدھا محبوب بھی بنائے گا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ تے ساری زندگی دے گناہ بھی معاف کر دے گا۔ تے کی خیال ہے میں آج تانوں چند سنتاں پیاریاں پیاریاں سنا دیاں تے من لو گے؟ ابھی شک چھڑو گے تے منو گے نا؟ اسی ہونوں تے بیٹھے گل پہ کر دے سا بھی حجاج بن یوسف انہیں کو گل منوانی ہوں دی سی نا تے وہ ایک کو ڈنڈا وکھاندا سی۔ میں اگے بھی تانوں سنا سی میں لنگڑے نماز تو لیٹ ہو گیا ایک لنگڑا، انہیں وہ دا سر کٹ کے تے چوکے جو ٹنگ چھڑیا، 7 دن ٹنگیا رہا تو انہیں کہا بھی اگلے ہفتے میں چکر لاواں دا تے لنگڑے بھی ویکھ لم جڑا نماز تو لیٹ ہویا ہے انہاں ساریاں دا حشر یہی ہوئے گا جڑا 7 دن تسی یہ دا ویکھنا۔ تو جدو 7 دن بعد آیا نا تے جننے شہر دے لنگڑے سن وہ مسجد دی پہلی صف وچ آدھا گھنٹہ پہلے ہی آکے تسبیحاں کڈن ڈے سی۔ لیٹ ہونا تے دور دی گل ہے نا، اج سچی گل ہے رب نیڑے نہیں کسون نیڑے۔ میں اج نا بچیاں دے میں مطبخ چکر ماریا، یہ اثر دی گل ہے تے او سارے نا وچے چاول بریانی چھڑی جان برتن صاف نہ کرن تے میں کہا بھی ہن جدے برتنے ایک چاول بھی نظر آیا نا انہوں 5 پیپ میں ایسے لاواں گا کہ وہ زندگی جی یاد رکھے گا۔ لے پہلے باویں 100 حدیث سنا لو انہوں نے اثر نہیں پہ ہوندا سی تے جدو پیپ دا نہ آیا نا میں سارے دیا پلیٹاں چیک کیتیاں کسے پلیٹ ایک چاول باقی نہیں سی۔ اسے ویلے ہیں سارے انہوں سنت یاد ہو۔ آج ساڑھا بھی حال ہے کہ 700 آیت پڑھ لو جڑا بے نماز ہے وہ بے نماز ہے، جڑا سود خور ہے وہ سود خور ہے، جڑا حرام کھا رہے وہ حرام کھا رہے، جڑا رشوت لے رہے وہ رشوت لئی جا رہے، جڑا زنا تے لگ گیا ہے شراب تے لگ گیا ہے اوتھے لگ گیا ہے۔ زمین بدلے آسمان بدلے لیکن انسان دا نفس نہ بدلے۔ تے جدو قانون اج ڈنڈا نظر آ جائے تے اسی اکے دن جو سارے ہی نمازی بن جائیں، اور یہ میں ہے کہ نہیں؟ انجے پاویں امام کعبہ آکے سانو ہاتھ بنے بھی تسی نماز نہ چھڑیا جے نہیں تے بندہ قیامت نو فرعون نال ہوئے گا، قارون نال ہوئے گا، حمان نال ہوئے گا۔ تے جڑا نشہ تے شراب پیندہ مر گیا اوویں شراب پیندہ ہی اٹھے گا، جڑا ننگے بدن زنا کردہ مریا اوویں ہی اٹھے گا، تے جڑا تلبیہ کہندہ آیا احرام دی حالت چ حاجی فوت ہویا ہے اوویں تلبیہ کہندہ احرام دی حالت چ اٹھے گا۔ تے اچھی حالت چ مرو تے سانو یقین نہیں آندہ تے جے پیچھے ڈنڈا بھی ہوئے تے اسے لے سارے من لیں تے تسی بڑے پیار محبت والے بندے جی۔ میں توڑا ادنا جا گناہگار جا بھیر ہاں، میں چند توانو باغ نبوت تے پھول تے کلیاں پیش کرن لگیا، بس 2 چیزاں چھڑ کے سن لو، ایک شبہ شک تے ایک شہوت۔ رب چاہی مننی آدھے نفس دی نہیں مننی۔ دل توڑا بے شک آکھے اے جننے علماء نے مسئلہ پوچھ لیا جے پورے ورلڈ وچ آجے ایک مٹھی چ بند ہے جہان سارا،
جیڑا بندہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت نال بغض رکھے وہ بندہ کافر ہوندا جے مسلمان نہیں ہوندا۔ یہ دی تحقیق کریا جے مولانا عاشق صاحب بیٹھے نے میرے بزرگ نے ماشاءاللہ انہاں دے مدرسے بھی بخاری شریف تک پڑھایا جاندا گیا نجابت پوری دنیا جدی تحقیق کریا جے جیڑا بندہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت نال بغض رکھے دشمنی رکھے دلوں منہ باویں نہ بولے دلوں نفرت کرے رب ذوالجلال ایسے بندے دا کدی ایمان قبول نہیں کرے بلکہ گل مکدی مقامہ بخاری شریف مان دے جن اور قرآن تو بعد صحیح ترین کتاب ہے پورے ورلڈ وچ جڑے مدرسے جو بخاری نہیں پڑھائی جاندی وہ مدرسہ ہی نہیں تو امام بخاری رحم اللہ جا فقیہ بھی کوئی نہیں 55 علم صحیح بخاری شریف چ بند کیتے ہیں خواباں وچ کملی والے دیاں زیارتاں کیتیاں نے آپ صلی اللہ علیہ وسلم ستے ہوندے امام بخاری پنکھا چل کے تے مکھیاں اڑاندے ہوندے تے تعبیر کی ہوندی کہ امام بخاری رحم اللہ دے ذریعے رب جھوٹ دنیا تو ختم کرے گا اور سنت دے نور دا بول بالا کرے گا تے بخاری شریف دا حوالہ جے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فاروق اعظم دا انج ہاتھ پکڑیا تے فرمایا کہ اے میرے فاروق میں تینو کعبے دا لڑ پھڑ کے منگ کے لے آئے رب کولوں تے میں تینو کنا کو پیارا ہوں تے فاروق اعظم رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ مینوں تسی نا سارے جہان نالوں پیارے ہو تے دنیا نالوں بھی اولاد نالوں بھی تجارت نالوں بھی ہر چیز نالوں پیارے ہو لیکن جان نالوں نہیں تے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا ہے فاروق جنہ تک تو میں نو اپنی جان تو پیارا نہ سمجھے تو مسلمان نہیں ہو سکتا اگر ان تسی فیصلہ کر لو بھی ساڑھا ایمان کے میں بچے گا تو میرے عزیزو مسلمان کنو آن دینے المسلم من سلم المسلمون من لسانہ و یدی مسلمان اسلام وچوں سلامتی وچوں مسلمان ہوندہ ہے کہ جدے ہاتھ پیر تو دجا محفوظ ہو جائے کسی نو دکھ نہ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو لے کر یہ سوال ہویا کہ جنت جان آلہ سونے عمل دسو کوئی آپ صلی اللہ علیہ وسلم نے 5-6 عمل دسے فرمایا جڑا ہونا چو ایک تے بھی عمل کر لوے میں بازو تو پکڑ کے اپنے نال جنت چلے کے جاؤں ترغیب و ترہیب امام منذری دی صحیح حدیث ہے 10 دن سن دے پہ جی ایک حدیث بھی یاد کر لو گے نا تے ساری زندگی ایویں مہک دے رہو گے خوشگوار رہو گے جویں گلاب دا پھول مہک دے پر آج ساری تقریر چھے ایک دی حدیث ضرور یاد رکھا جائے میں ایک حدیث پیش کرنے لگا فرمایا کہ جڑا بندہ اللہ تعالیٰ تے ایمان رکھے تے آخرت تے پکا ایمان رکھے اے دے تے فوت ہو جاوے انہوں بھی میں بازو تو پکڑ کے جنت چنال لے کے جاؤں ایمان اے دا نہ ہے کہ بندہ شک نہ کرے ایمان 2 چیزاں دا نہ ہے ایک یقین ایک تصدیق زبان تو اقرار کرے دل چ تصدیق کرے تے اپنے 360 جوڑ نو جڑا منہ بولے او دے کے چھکا دے وے اس نو مومن آخ دے اس نو مومن آخ دے صحابی پوچھ دے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان نال کوئی اور عمل بھی ہے گے نہیں فرمایا ہاں نال رب نے دیتا ہے تے زکاة عشر دے وے فرمایا جی اگر بندہ فقیر مال ہے گا ہی نہیں تو آپ صلی اللہ علیہ وسلم فرمایا پھر نیکی دا حکم دے وے تے برائی تو روکے اگر تسی برائی تو نہیں روکو گے ان الناس اذا رأوا ظالما فلم یاخذوا علی یدیہ ان یعمہم اللہ بعقاب منہ جامع ترمذی دی روایت ہے لوگ اگر ظلم ویکھن اور سب تو بڑا ظلم شرک ہے تے نماز نہ پڑھنا بھی شرک ہے جدو لوگ ویکھن گے تے روکن گے نہیں آکھن گے نہیں اللہ تعالیٰ سارے ملک دے عذاب بھیج دیں آج اس عذاب وچ اسی بھی مبتلا اور اگر نیکی دا حکم نہیں دیں گے برائی تو روکن گے نہیں تے رب تعالیٰ پوری دنیا جو کسی دی دعا قبول نہیں کرنا یہ بھی حدیث ہے مرو بالمعروف ونہوا عن المنکر من قبل ان تدعوا فلا یستجاب لکم نیکی دا حکم دیتا کرو برائی تو روکیا کرو قبل اس دے کہ تسی دعا کرو اور تواڈی دعا قبول ہی نہ ہو سمجھا رہی میری بات فرمایا بھی اگر وہ
ان کان رجل عیشن، نہ نیکی دا حکم دے سکتا نہ برائی تو روک سکتا، گونگا بندہ ہے. اے سمجھا جی، گونگا بندہ بول نہیں سکتا، وہ کی کرے؟ فرمایا یسنا لأخرک، وہ کسے بے ہنر نو ہنر سکھا دے. میری امت کا کوئی نہ کوئی دا فائدہ کرے. کسے بے ہنر نو ہنر سکھا دے وے، کاریگری سکھا دے وے، کوئی فن سکھا دے وے، کوئی روزی کماون دا ذریعہ سکھا دے وے. آکھا جی اگر وہ بندہ آپ بے ہنر ہوئے، اوئے جنہیں اٹھنا نا اکی واری اٹھ جاؤ تے بہنا ہے تے چپ کر کے ہمہ تن گوش ہو کے بہو. فرمایا کہ اگر وہ آپ بھی بے ہنر ہے، او دے کول کوئی ہنر ہی نہیں، تو فرمایا ایوئینا مغلوباً، کسے کمزور مغلوب دی مدد کر دے. فرمایا اگر وہ آپ اینا کمزور ہے کہ کہے دی مدد کر ہی نہیں سکتا. ایک گل سنیا جی، نبی کریم صلی اللہ علیہ وسلم حسب ہے، فرمایا بھی تیرا میں نے ایویں سمجھا دی بھی تیرے بھائی دے کول کوئی خیر ہے نیکی دا بڑی دیندہ گونگا ہے، ویسے فقیر بے ہنر ہے. کہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ سونے جو اپنے ہاتھ کو بھی حقیر بنا کے بھیجا سی. ایک آخری نسخہ دسیا، آکھیا یمسک نفسہ عن اعضاء الناس، اگر وہ چنوئی خیر نہیں تے اینا کام کرے کہ ساری زندگی آدھے نفس دی شرط محفوظ دے، تکلیف نہ دے وے، تے اینا خسلتاں چو کسے ایک تے عمل کرے، لآخذن بیدہی، قیامت والے دن میں او دے بازو تو پکڑ کے اپنے نال جنت چ لے کے جاواں. سمجھائی گل کہ نہ؟ اگر اس حدیث تے آپ عمل کر لئیے تو کوئی ساس نو نو تکلیف دے وے، کوئی خامد آدھی بڑی نو کٹے نہ جائز. گل سنیا جی، میں یہ تھے آگے ساری گل مکان لگا. اگر ایسا حدیث تے ساڑا ایمان تے یقین بج جاوے، کوئی پڑوسی دا حرام مال کھاوے، کوئی بھائی آدھے پڑوسی دی زمین تے قبضہ کرے، انہوں پتہ ہے بھی 7 طبق چک کے قیامت انہوں دینے پہنگے. میں دینا تک صحیح مسلم شریف دی حدیث پڑھی جے کہ جڑے بندے نے جھوٹی قسم چک کے آدھے بھائی دی لو کان قذیبن من عراق، پیلو دے درخت دی ایڈی کو لکڑی زبردستی جھوٹی قسم چک کے مار لئی، قبضہ کر لیا. حدیث سے چاندہ ہے حرم اللہ علیہ الجنہ وعوجبہ اللہ علیہ النار، رب اس لکڑی دے بدلے او دیتے جہنم دی اگنو واجب کر دے گا، جنت حرام کر دے گا، کیونکہ انہیں جھوٹی قسم چک کے اے ظلم کیتا ہے. تو جدو اس حدیث تے ساڑا یقین بن جائے تے ساڑے گھر جنت نہ بن جانا، عدالتاں اجڑ نہ جانا. آج عدالتاں میں شہر پہ بس دینے، وجہ ہے کہ اسی ایک دوجے تے ظلم تو توبہ نہیں کرتے. ساڑا آخرت تے موت تے یقین نہیں رہ گیا. جڑے بندے دا موت تے آخرت تے یقین ہوئے تے 10 فٹ مٹی دے تھلے قبر یاد ہوئے، رب کبریا دی قسم دے ہتھاں چ ظلم دی طاقت نہیں رہندی. ظالموں کے انجام پہ نظر رکھ، شاید کہ گر جائے تیرے ہاتھ سے ظلم کی تلوار. تے میرے عزیزو، میری ماما بہنہ بڑی کثرت نال آئیاں نے، میں 4 تو انہوں وظیفے دسن لگے ہاں تے جنت دے ٹکٹ رب نے تقسیم کر چھڑے. ایک وظیفہ جے آتے بچیاں نوں کرام وچے سکھاؤ، انشاءاللہ شیطان نسے گا، کار تو آڑے محبوب صلی اللہ علیہ وسلم دے نور نال روشن ہونگے، سنت دے نور نال. سلسلہ حدیث صحیحہ دی حدیث ہے، جیڑا بندہ 3-4 کلمے پڑھ لوے آدھے بچیاں نو پڑھاوے تے جویں ساری کائنات حمد کرے، تعریف کرے، تے جنہ ساری کائنات نو ثواب ملے گا اس کلے نو ملے گا. بے جمیع المحامد الخلائق، 18,000 مخلوقات نے، اونا ساریاں دی تسبیح دے برابر اس کلے نو ثواب ملے گا. دس دیں سمن لگے ایک کلمے کہنے نے، الحمدللہ اللذی کفانی، الحمدللہ اللذی آوانی، الحمدللہ اللذی اطعمنی و سقانی، الحمدللہ اللذی من علی و افضل،
اللہم انی اسألک بعزتک ان تنجینی من النار، کہ یا اللہ میں نے جہنم تو آزاد کر دے، اور میں تعریف کرنا الحمدللہ الذی کفانی و آوانی، ایس بستر اتے تو میں نے آپ کافی ہوئے تو میں نے جگہ ملی میرے دماغ وچے، کنے ہسپتالاں وچ پینے، کنے جیلاں وچ پینے، کنے مقدمیاں وچ پینے، کنے تجھے ملکاں وچ قید ہوئے پینے۔ مولا میں تیرا شکر کر رہا کہ تو میں نے اپنے بیوی بچے جو صحیح سلامت رات دا موقع دیتا ہے۔ تو انہوں نہیں سمجھ آ رہی، ایک گل سمجھنی ہے تے ہسپتال کینسر دے ہسپتال جا کے کسی مریض نے پوچھ، ایک گل میری سمجھنی ہے تے کسی بار ڈاکٹر آفیہ رنگے جڑے کافر دیاں قیداں وچ پینے تے ظالمونہ تے کتے واشی چھڑ رہنے تے صنف نازک اسلام دی بیٹی رو رہی ہے، ایک گل میری سمجھنی تے کسی فلسطینی بچی تے معصوم بچے نو پوچھ جدے ماں باپ دنیا تو چلے گئے، بہن بھائی چلے گئے، 7 سال دے چھوٹے چھوٹے بچے تے بچیاں کلے رہ گئے۔ اے میریاں گلاں سمجھنیاں نہیں تے کسی انج دے اس بندے نو سوال کر، تینوں بڑیاں سمجھان گے۔ الحمدللہ الذی کفانی و آوانی، الحمدللہ الذی اطعمانی و سقانی، الحمدللہ الذی من علی و افضلا۔ مولا میں تیریاں کیویں تعریفاں کراں، تو میرے ناچیز اتے کی احسانات کر دیتے اور میں نے کتنیاں فضیلتاں دیتیاں، میرے ابا جی نو مسجود ملائکہ بنایا، ساری کائنات نو کن کہہ کے بنایا، میرے باپ نو اپنے رحمت دے ہتھاں نال گن گن کے بنایا۔ نہیں سمجھ آ رہی تو آنی، ایک قید کلمے تھے اللہ تعالیٰ بے جمیع محامد الخلق، کائنات جتنی رب دی حمد کر رہی ہے ساری خلائق دے برابر میرا سونا رب تینوں ثواب دے دے گا۔ اگر اے نہیں تو میں ایک تینوں دعا دسن لگا، مسند احمد صحیح ابن حبان دی صحیح حدیث ہے، اگر یہ پڑھ لیں گے نا تے جنت وچ میرے سونے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا رب ساتھ عطا کریں گا۔ با حوالہ بات کر رہے ہیں، تینوں آج میں تحفے دے رہے ہیں، شاید اگلے سال ملاقات ہوئے کہ نہ ہوئے۔ الیوم یومک والغد لغیرک، آج دا دن تیرا دن ہے، کل دا دن ہو سکتا ہے کسی موت دا ہوئے، حادثے دا ہوئے، کسی جدائی دا ہوئے، کسی مشغولیت دا ہوئے، اللہ سب نو محفوظ رکھے۔ اپنے ہتھی کنے جوان ٹر گئے، بغیر بیماریاں تو ٹر گئے، تو اے دعا یاد کر، آدھے بچیاں نو یاد کروا، جیڑا بندہ مومن پڑھے گا جنت وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی معیت تے صحبت تے ساتھ ملے گا۔ پہلے لفظ کینے، اللہم انی اسألکا ایمانا لا یرتد، یا اللہ میں نے ایسا ایمان دے دے جڑا کدی مرتد نہ ہوئے۔ ساڑھا آج حال کیے، حدیث چاندہ ہے ان قریب قرب قیامت کی ہوئے گا، زنا عام ہوئے گا، جہالت عام ہوئے گی، علم اٹھ جائے گا، قتل و غارت عام ہوئے گی، سود عام ہوئے گا، ہر پاس سے اندھیرے تے جہالت ہوئے گی، علم ختم ہو جائے گا، لوگ جہلانو آدھا استاد تے پیر بنامن گے، ذلو فازلو الناس، او آپ بھی بدبخت گمراہ ہون گے تے ساریانو گمراہ کر دیں گے۔ یسبح رجل مسلمہ و یمسی کافرہ، صبح مسلمان بندہ ہوئے گا، شام نو کافر ہوئے گا۔ اینا حالات دے وچ اس دعا تو بغیر اور سہارا کو نہیں، انہوں یاد کر اور پڑھیا کر، اللہم انی اسألک ایمانا لا یرتد، یا اللہ ایسا ایمان دے دے جڑا کدی ختم نہ ہوئے، وَنَعِیمًا لَا يَنْفَدُ، اور ایسیاں نعمتاں دے دے جڑیاں قیامت تک باقی رہن، اور جنہ تک میں جنت وچ قدم نہ رکھاں تیریاں نعمتاں میرے تو جدا نہ ہوئے۔ اور اگلا جملہ بڑا قیمتی، اللہم انی اسألک مرافقت محمد صلی اللہ علیہ وسلم فی اعلی جنت الخلد، یا اللہ میں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ساتھی بنا دے، صاحب بنا دے، اس جنت جڑی سب تو اچھے مقام محمود جدی چھت عرش دا سایہ تے عرش، یا اللہ اس جنت وچ میں نے کملی والے دا ساتھی بنا دے۔ تے دعا ایسا ہتھیار جے، دعا نال رب تقدیر بھی بدل دینا ہے۔
تے جگل اے بھی یاد نہ ہوئے تے تیسرا انمول تحفہ بخاری شریف دا حوالہ زندگی وچ جس بندے نے شہادت دے دیتی من شہد لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ وان عیسیٰ عبد اللہ ورسولہ وکلمتہ القاہا الی مریم وروح منہ الجنت حق والنار حق ادخلہ اللہ الجنت علی ای کان من العمل۔ میرے محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بشیر نذیر نے آخیر کر دیتی کہ ساکی تسیاں دا دردی بکھیاں دا بن کے رحمت للعالمین آیا، قسم رب دی آپ پچھ حسین کو لو میرا سونا مرشد ساری کائنات تو ود حسین آیا۔ جمعہ آمنہ نے منیا مومنہ نے جدے آن نال کائنات نو سکھ دا سا آیا، جگ چمکیا سورج دی روشنی تھی پر دل دے اندھیاں نو نہ نظریں راہ آیا، کئی بھل گئے شانہ شوقتاں تے کئیاں کرسیاں بین دا چاہ آیا، محمد حسین ریس نہیں تیری مقدران دی تیری ونڈ وچ احمد مجتبیٰ آیا کہ چمک اٹھا میری قسمت کا ستارہ ساکی۔ کملی والے جب تم نے کہا کہ اب میں ہوں تمہارا ساکی، تیرے دیوانے کو دیوانہ کہے دیوانے، تیرے دیوانے کو یہ بھی ہے سب کچھ گوارا ساکی۔ اور ایسا پیر و مرشد بھی نہیں ملے گا اور ایسا معلم اور ماہی اور بشیر نذیر سراج منیر بھی رب نے نہیں پیدا کیا کہ جس نے یہ حدیث سنا کے اپنی امت کو یہ تحفہ دیا، کہ جس نے یہ شہادت دے دی کہ اللہ تعالیٰ کے سوا کوئی معبود برحق نہیں اور قیامت تک نبی کریم صلی اللہ علیہ وسلم کے علاوہ اب کوئی نبی اور مرشد نہیں، اور عیسیٰ علیہ السلام اللہ کے بیٹے نہیں بلکہ اللہ کے بندے اور رسول ہیں، اور مریم کے بیٹے ہیں، مریم علیہ السلام کے بیٹے ہیں، رب کے بیٹے نہیں۔ عیسائیوں کی طرح کفر نہ کر، عیسائیوں نے نبیوں کو رب کا بیٹا بنایا، یہودیوں نے عزیر کو رب کا بیٹا بنایا، ہمارے جاہلوں نے کملی والے کو رب کے برابر کر کے ان سے بھی بڑا کفر کا کلمہ کہہ دیا۔ کون سا کلمہ؟ کہ وہی جو مستوی عرش تھا خدا بن کر مدینے میں اتر پڑا مصطفیٰ بن کر۔ یہ عیسائیوں اور یہودیوں سے بھی بڑا کفر ہے جو آج ہمارے جاہل کروڑوں کی تعداد میں کر رہے ہیں، اور کہندے نے تیری ویکھن والی اکھ نہیں، کملی والا رب تو وکھ نہیں۔ اللہ دی قسم وہ ہکے جڑا ڈو کر آکھے وہ کافر تے مشرک۔ علامہ طاہر القادری صاحب بیان کر رہے ہیں، ڈاکٹر صاحب تے قرآن کی کہہ رہے ہیں، پوچھو علماء بیٹھے نہیں، قل هو اللہ احد لم یلد ولم یو، اور یہ نہ دے آندہ جے کہ نہیں رب ایک کہہ کے دو نے، احد دا کی معنی ہے ایک کہہ، لم یلد اس نے کسی کو جنا، اس کی کوئی بیوی، متخذ اللہ صاحبتاً میرے رب کی کوئی بیوی، اس لیے کہنا پھر کہ مریم رب کی بیوی نہیں رب کی بندی ہے، عیسیٰ علیہ السلام رب کا بیٹا نہیں رب کا عبد اور رسول ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم خود رب کے حصے نہیں بلکہ عبدہ و رسولہ، سبحان اللذی یسرا بعبدہ۔ جگہ جگہ پہ اللہ تعالیٰ کہندے ہیں کہ محمد صلی اللہ علیہ وسلم میرے بندے نے، میرے بیٹے۔ کہا عیسیٰ کلمتہ القاہا الی مریم، عیسیٰ علیہ السلام اللہ تعالیٰ دا کلمہ سن جڑے مریم علیہ السلام دے بلے ڈالے گا۔ جنت حق کے مومنہ دی جگہ ہے اور جہنمی حق کے ظالمات کافرات مشرکہ دی جگہ ہے۔ اے ایک باری اقرار تو کر دے، میرا مولا کہندہ جنہیں مرضی گناہ لے کے آویں گا میں سارے معاف کر کے تنو جنت دا داخلہ عطا کر دے گا۔ اے بخاری شریف دی حدیث ہے۔ بھئی کوئی بات سمجھ آ رہی گل؟ اے اصلاح معاشرہ ہے، بچیاں نو یہ گلاں سکھاؤ کرامے۔ آخری چوتھا تحفہ دے کے تے میں تواڈے موضوع لے آن لگا۔ چوتھا ایسی تحفہ کہ جڑا بندہ صبح و شام 3 بار یہ کلمے کہہ لوے نا، میرے مولا نے او دیتے بھی جنت واجب کر چھڑا۔ ویسے دے 10 انعام نہیں، وقت نہیں کہ میں 10 دے 10 ذکر کراں۔ آخری انعام ہے کہ رب قبر دے عذاب بھی ہٹا دے گا، آخرت دے بھی ہٹا دے گا، قیامت انہوں ملے گا تے راضی ہو کے تے پیار نال ملے گا تے بغیر حساب تو جنتاں دے داخلے دے گا۔ تے میرے محبوب صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا ہے وظیفہ پڑھدا رہے میں او دا بازو پکڑ کے اپنے نال ہی جنت چ لے کے داخل ہوں۔
یہ صحیح مسلم شریف دی حدیث با حوالہ بات کر رہے ہیں تے وظیفہ بھی آسان تے سوکھا رضیت باللہ ربن و بالاسلام دینن و بمحمد نبیہ یہ 3 واری صبح و شام یاد کرتے بچیاں نو یاد کرا تے تسی بزرگ بھی یاد کرو تے جی اگر موت آگئی تے میرا رب جنت واجب کر دے پر بشرطے کے تے عمل ہوئے رضیت باللہ دا معنی ہے کہ مولا میں تیرے رب ہوں تے راضی کی معنی جویں عرش والے تو راضی میں اومیں راضی جی اگر تو سونا حرام کیتا ہے تو میں سونا پاواں گا 5.5 کلو پائی بیٹھے رضیت باللہ دا معنی یہ ہے کہ مولا جویں تو راضی میں تیریاں حداں نو کراس نہیں کراں گا میں محمد کریم صلی اللہ علیہ وسلم دے راضی کی معنی کہ میرے محبوب نے زنا حرام کیتا ہے زنا چھڑ دے اسی تے نائٹ کلب بنا دیتے نے زنا دے اڈے بنا دیتے زنا تے شراب دے لسنس جاری کر دیتے اللہ تعالیٰ نے سود حرام کیتا نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا میں انہوں اپنے قدمہ تھلے روند رہے ہیں سود دے 72 دروازے نے جڑا سود کھاندہ ہے کھواندہ ہے فرمایا معاذ اللہ 72 درجے دا ایڈا وڈا گناہ ہے جو سگی مان المنہ کالا کرنا رب تعالیٰ نے سود حرام کیتا اسی بینکی چلا دیتے رب تعالیٰ نے سانو نماز پڑھن دا حکم دیتا اسی حداں ہی پا دیتی ہیں کہ مولا تیرے گھر قدم ہی نہیں رکھنا آج کسی نے چک کے بھی لایا ہونا تو پاج جاندے آندہ میں نہیں اللہ دے گھر میں یقین جانا میرے سامنے ایک واقعہ ہے کہ ایک ممبر صاحب نو چک کے لے آندہ گیا مسجد 8-10 بندیاں پھڑ لے آندہ بھی عید ہے تے آج تا مسیحتے سال بعد بڑھ جا اون بندہ چنگا ہمت والا تگڑا سی وہ سارے نہ لڑ کے تے چھوٹ کے چادر کھل گئی دے ایک ہاتھ نال چادر پھڑی دے پجیا جاوے آکھے ہون لے آؤ میں نو پھڑ کے سال بعد ہونا لے آندہ ہے عید تے اے ساڑا حال ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرما رہے نے نماز میری اکھاں دی ٹھنڈک ہے میرے معراج دا تحفہ ہے اے برہان ہے اے نجات ہے اے مومن دی معراج ہے اے رب نال ٹیلی فون دے گلاں کرن دا ٹیلی فون ہے قیامت والے دن سجدے تے فیصلہ ہوئے گا جڑا سجدہ کرے گا جنتی ہوئے گا جڑا کمر دے بال پٹھا ہو کے گرے گا جہنمی ہوئے گا یوم یکشف عن ساق ویدعون الی السجود رب کہے گا کرے سجدہ میں نو دنیا ہی تو نہیں کیتا سائی جڑا کر جائے گا سدھا جنت نو جائے گا جڑا نہیں کر سکے گا جہنم نو جائے گا یا نہیں سمجھ آئی تو حدیث زینے 1 منٹ لیا قیامت والے دن آپ صلی اللہ علیہ وسلم کو پوچھیا گیا بھی حاجے چ بندہ گم ہو جائے تو نہیں لبدا اللہ کرے تسی گم نہ ہو تو انہوں سارے انہوں رب حج کرا دے ہونتے آمین کہہ دیو اور رب عمرہ کرائے تو انہوں سارے انہوں ایویں ہی لے جائے تے جے حاجے 8-10 لاکھ بندہ ہوندہ ہے اوتھے بندہ گم ہو جائے تے لبدا نہیں لوگاں نے رسے بدے ہوندے ہیں تے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو سوال ہو گیا کہ اے سونے محبوب صلی اللہ علیہ وسلم تسی آدھی امت نو کیویں پہچانو گے اتنی کائنات تے امتاں نے لکھاں تے آپ صلی اللہ علیہ وسلم فرما دے نے میری امت ایویں چمکے گی جویں 5 کلیان چٹے کوڑے کالیاں چ چمک دے تے دسیا کی بھی جتھے جتھے وضو دا پانی لگے گا 14ویں رات دے چاند دی طرح چمک دے ہون ہن میرے جج تسی جے جڑا زندگی چ وضو ہی نہ کرے تو وہ کیویں چمکے گا اب بولو تو صحیح نہ پڑھیا جی جنہ نہیں پڑھنی پر صحیح گل تے من لینی چاہیے یار وہ تو میں کہا بھی تسی شبہ تے شک نہیں چھڑو گے تے گل بنے گی جے شہوت حرام نہیں چھڑاں گے تے گل بنے گی میں تے گل شروع وچ مکا دیتی سی بھی نماز تے پتہ لگنا ہے بھی اے محبوب صلی اللہ علیہ وسلم دا امتی ہے تے آ امتی جڑا وضو کرے گا وہ امتی ہوئے گا جڑا نہیں کرے گا وہ امتی نہیں ہوئے گا تے ہون ایک عمل ہے جے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کو ایک صحابی ربی بن کعب اسلم رضی اللہ تعالیٰ عنہ رات بڑی خدمت کی تھی پانی دیتا خدمت خلق نال بھی رب ملدا جی صحیح گل ہے آج سردار عطا محمد نے ساڑی خدمت کی تھی تے ساڑے دلوں دعاواں پہیاں نکل دیا بڑی انہاں خدمت کی تھی
اللہ تعالیٰ انہاں تے اپنی خاص رحمتاں کرے تے خدمت خلق نال بھی کی ملدا ہے رب ملدا ہے انہوں ہاسے وچ نہ پایا جی کتے نوں ایک عورت نے پانی پیایا تے رب نے جنت دیاں ہوراں دی سردار بنا دتا کڈی وڈی نیکی اللہ سانوں بھی خدمت خلق دا جذبہ دے اینا خدمت کیتی تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کہہ دیتا سل جو دل کر دئی منگ لے تے صحابی کی کہندے نے اللہم انی اسألک مرافقتک فی الجنہ کہ سونیا میں نو کچھ نہیں چاہی دا جنت جو تیرا ساتھ چاہی دا پیا بیبیاں نو بھی چپ کرا دیو اے تے وہ ثابت کرنے لگی ہیں کہ دنیا ہاں انہوں پر ہم باہر کر دیو بھائی اللہم انی اسألک مرافقتک فی الجنہ آکھیا سونیا کچھ نہیں چاہی دا جنت جو تیرا ساتھ چاہی دا تے آپ صلی اللہ علیہ وسلم فرما دے نے آئینی علی نفسے کا بکثرت سجود میرے پیارے جی اگر جنت جو میرے نال نال رہنا ہی نا تے پھر چاشت اشراق تے تہجد نفلی نمازاں پڑھ کے زیادہ سجدے کیتا کر رب جنت جو میرا تینو ساتھی بنا دے تے پتہ لگیا جڑا کثرت نال سجدے کردہ ہے وہ بھی جنت جو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال ہوئے گا تے جڑا کثرت نال درود پڑھدا ہے وہ بھی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال ہوئے گا تے جڑا دو بچیاں نو پال کے تے تیار کر کے دین پڑھا کے تے کسے نمازی تے نیک بندے نال شادی کر دیندہ ہے فرمایا وہ بھی جنت چ میرے نال انج ملیا ہوئے گا جویں انگلا ملی تے جدے گھرے چ ایک یتیم ہے تے اوندے تے شفقت کردہ ہے یتیمہ دا دل نہ دکھایا کرو مسکینہ تے ظلم نہ کیتا کرو اللہ دا عرش ہلا دیندے نے ٹھنڈے سا مسکینہ دے مظلوم دی بددعا ایویں اوپر جاندی جویں اگ دا شولہ جاندا ہے زندگی وچ مظلوم بن جا ظالم نہ بن دھوکھا کھا لے کسی نو دھوکھا دے نہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ساری زندگی دھوکھے کھادے نے دیتا ساری زندگی ظلم سہ نے ظلم کیتا کیونکہ ظالم دا بدلہ ایڈا گندہ ہے کہ رب ظالم کو ہدایت دی توفیق ہی ختم کر دیں جدو بندہ نجائز قتل کردہ ہے نا تو ظلم کردہ ہے وہ دیتے دین دیاں راما بند ہو جائیں ظلم تو بچیا کرو وَاتَّقِي دَعْوَةَ الْمَظْلُومِ وَلَوْ كَانَ كَافِرًا کسے کافر تے بھی ظلم نہ کر رب مظلوم کافر دی بھی دعا رد نہیں کر دے تے جنہیں یتیم پالیا رب نے اون دے نال بھی ماشاءاللہ کی وعدہ کیتا ہے جنت چ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال ہوئے تو ماشاءاللہ بلبل پاکستان تشریف لے آئے نے یہ معنی ہے کہ ایک خطیب آ جائے تو دوجے دا ٹائم پورا ہو جاندہ تے حضرت صاحب تشریف لے آئے نے تو ہن آپ انہاں نو موقع دینے ہیں ایک دو سوال سی میں دس لینا تو برحال میری تے تو انوے نصیحت ہے کہ جڑی ہے زندگی اے امانت جے تے کدی بھی اس امانت آجو جی آجو اگے تشریف لے آؤ ایک بھائی دا سوال سی منگنی سے لے کر رخصتی تک کی رسومات اللہ اکبر اللہ اکبر بیٹھ جاؤ جی بیٹھ جاؤ ساڑھے تے بھی بڑا بوجھ ہے اسی جدو توانو بھی اکھیدہ نا وعلیکم السلام تے میرے رنگا بندہ تک کام بدا ہے کہ کملی والے دعوت دین دے سن نا تے سچی گل ہے کی برس دے سن پتھر تے لوگ ظلم دی اخیر کر دیں دے آج ساڑھے تے پھول برس دیں لیکن قیامت والے دن نا اس مولوی صاحب دے بھی منہ وچ اگ دی لگام ہوئے گی جن نے بلے بلے تے کرا چھڑی پر مخلوق دے پلے کچھ نہیں پایا آج سارا مجمع بے نماز بیٹھا ہوں ہے تے ہر برائی دے غرق بیٹھا ہوں ہے تے اسی بلے بلے تے کرا جانے ہیں تے او قیامت نو پھول جانے ہیں کہ جدو رب نے کھڑا کر کے پوچھنا ہے نا
کہ تو سارے نو جنت دے ٹکٹ وانڈے آیا سے تے میرا دین سارا ذبح ہوندا رہا تے تو کی کیتا سی. اس وجہ تو نا میرے عزیزو اے جتھے میں بیٹھا نا اے پل صراط ہے. اتھے تھوڑی جی غفلت بھی بندے نو جہنم پہنچا دیں. تے میں اس حوالے نال بھی میرے محترم نے بیٹے نے فاضل نے اللہ انہاں نو نظر بد تو بچائے, اللہ مزید برکتاں عطا فرمائے. پچھلے دن وچ نا ایک وفد گیا اپنے عبدالوہاب روپڑی صاحب کول تے عبدالغفار روپڑی صاحب جڑے لکھوی تے غزنوی تے روپڑی نے نا, یہ 3 خاندان نے جنہاں پاکو ہند وچ او قربانیاں پیش کیتیاں نے بھی ساڑی نسل بھی نہیں سوچ سکتی. انہوں نے کسی سوال کیتا بھی پہلے لوگ نا ایک عالم ایک پنڈ چیکر ہی چکر لاندا سی تے سارا پنڈ ہی نمازی بن جاندا سی تے موحد بن جاندا سی اور رب اتھے آدیاں رحمتاں کر دیندے سے. اج اسی لوگ دین تو کافی دور ہو گئے. میں اپنی گل کر رہا ہوں. انہوں نے کوئی جواب کی دیتا پتہ ہے, وہ کہندے نے جی ساڑے پرانے بزرگ وہ تقریر کرن جاندے نا تے ایک بندہ دوروں دراز پنڈوں آ جاندہ کہندا جی وہ سارا پنڈ ہی شرک بدعت سے ڈبیا ہے تے تسی اوتھے تقریر کرنی ہے تے میں کلا اوتھے رہنا. تے وہ آندے بھی میں آ جاؤں گا تے تو انہاں کو کر لیں گا کہ روٹی دے سکیں گا. وہ کہندا جی نہیں روٹی دی بھی طاقت کوئی نہیں. تے وہ بزرگ آپ کہہ دیں دے کہ چلو ایک گنڈا تے ایک اچار دی پھاڑی اے صرف دے دے بھی باقی تیرے ہوتے کوئی بوجھ نہیں تے اسی آپ پہ ہی آ جاؤں. لے وہ بزرگ ایک گنڈے ہوتے تے ایک اچار دی پھاڑی ہوتے چلے جاؤں تے ایسی تقریر کر دے کہ رب سارا پنڈ ہی بدل دے. یہ سن اللہ دے ولی بندے کے جتھو جتھو لنگ دے گئے رنگ لنگ دے. شاہ شہید اسیہ مری والے تبلیغی جماعت لے کے جائی دا اتھے سی تبلیغی جماعت نہ کئی شہران جو پھر دے رہے. تو میں پوچھا بھی یہ سارے لوگ اہل حدیث کے میں ہوئے نے تو انہاں کی شاہ اسماعیل شہید کری اس تو گزرے سن تے اے پورا علاقہ ہی انہاں دے گزرن نال سارا ہی اہل حدیث ہو گئی کہ وہی سحر ہوئی جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر وہی ہے رات اب تک جہاں جہاں گزر نہیں ہوا. تو دعا کیتی کرو اے سٹیج بڑی اوکھی سچی گل ہے پل صراط تے بہنا ہوندہ ہے تے اے چند لمحے بڑے مشکل نے تے جڑی میں گزارش کیتی انشاءاللہ نماز پڑھو گے نا اے شک تے شبہ چھڑو گے نا. کیڑا کیڑا بھائی آج جڑا شک چھڑ کے یقین نال وعدہ کرتا ہے کہ میں آج تو بعد محبوب سلم دا دل نہیں توڑاں گا 5 پڑھاں گا ثواب 50 دا ملے گا تے نماز صحیح ہوگی تے میرے سارے معاملے ہی رب صحیح کر دے گا. آج وعدہ کرو ہاں دلوں یقین نال کیڑے کیڑے 5 نمازاں پڑھیں ہاتھیں ہی صدہ کرنا ہے جو ڈنگا جا نہیں ہاں پڑھو گے نا. تے باقی ایک آخری سوال ہے تے پھر میں شیخ صاحب نے تواڈے سامنے بلبلے پاکستان نو پیش کرنا. منگنی تو لے کے رخصتی تک شادی دا سنت طریقہ میں بڑے اختصار نال دس دینا کہ سب تو پہلے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا ہے کہ شادی کرنی ہوئے نا تے 4 چیزاں ویکھو. بچی دا حسب یہ ماں والوں کیسی ہے باپ والوں کیسی ہے خاندانی, دوسرا او دا مال تے حسن اے ویکھو تے چوتھے نمبر تے فرمایا بچی دا پردہ تے دین تے نماز چیک کرو. اے دے ناخن تا نہیں ودے ایک کپڑے باریک تے نہیں پاندی. حدیث سے چاہتا ہے بھی جڑی عورت باریک کپڑے پاوے جسم دے خد و خال نظر آون کاسیات ناریات مائلات ممیلات فرمایا کہ اے نہ ہوتے بھی جنت دی خوشبو تک حرام ہے. تے کدی بھی او رشتہ نہ لبو جڑی عورت پردہ نہیں کرتی او دی نسل وچوں کدی بھی دین والے بچے نہیں پیدا ہوں. کیونکہ آپ صلی اللہ علیہ وسلم دیاں جنیاں تربیت یافتہ سنہ جدو پردے دا حکم نازل ہویا ہے تے صبح دی نماز تے ایک بچی بھی ایسی نہیں سی جڑی بغیر پردے تو مسجد جاوے. ساری رات مدینہ شریف وچ چراغ جلدے رہے تے عورتاں آدھے ٹکڑے انج سی کے جدے کول چادر نہیں سی وہ آدھی بہن دی ہداری چادر لے کے تے ایک چادر چ 2 لپٹ کے گئیاں نے. اے تاریخ گواہ ہے کہ ایک عورت نہیں سی پورے شہر چ جڑی بغیر پردے تو مسجد نبی وچ جاوے.
چوتھے نمبر تے دین ویکھ، فظفر بذات دین، اگر دین ہے تے پھر تین چیزاں نو چھڑ دے تے دین نو ترجیح دے۔ آج اسی منگنی وچی کم غلط کرنے ہیں کہ عورتاں جا کے کی ویندیاں نے کہ عورت اچھی لمی ہے، مربع زمین دا ہے، پتھر شتھر لگیا ہے، پاویں نماز مڈو نہ پڑے تے پردہ نہ کرے، رشتہ پاس کر رہے ہیں، پھر وہ پاویں چوتھے دن طلاق ہو جائے۔ فیصل آباد ایک بچی دے نا 30 دکانہ سن، ایک دن انہیں انہا ہی بولے آدھے سائنو جا اتھو کرائے لے کے آ، وہ اتھو ہی نفرت کر کے انہیں میں تیرا نوکر ہوں، تو انہیں ہاں اور کی کرائے تو ہی کٹھے کرنے لے اینی گال تو طلاق ہو۔ تے کئی دفعہ دین نہ ہوئے نا تے ساری زندگی عذاب بن جائے۔ تے تو انہوں یہ یقین ہونا چاہیے ہے کہ جدو دین رب ختم کر لے تے پھر دولت کسے کم دی۔ پہلے تے منگنی اے ہے کہ پسند دین نو ترجیح دیو۔ دوجے نمبر تے صحابہ کرام دی منگنی یہ ہوندی سی ایک نظر ایک دوجے نو ویکھنا جائز ہے کسے بڑے دی موجودگی وچ، تاکہ بات شیطان نو موقع نہ ملے نفرت پا کے طلاق دا۔ حدیث چاہندہ ہے شیطان اونا قتل تے راضی نہیں ہوندہ جنہ طلاق تے راضی ہوندہ۔ فساد تے طلاق تو بچیا کرو، چھوٹی چھوٹی گل تے ادھر نہ آیا کرو۔ اگلی گل ہے کہ منگنی ہوگی، منگنی دے وچ یہ ہے بھی جا کے رضا تو انہوں رشتہ پسند آ گیا، اوکے ہو گیا، ادھر بھی ہو گیا، یہ دا نام منگنی۔ ان دے ہوتے 40 سوٹ دینے تے پنیاں تے 21 پراتاں تے جڑیاں مہندیاں تے سارا ایک کام سنت دے خلاف۔ جنہ نکاح تے منگنی تے کاٹ پیسہ لاؤ گے اونی رب برکت زیادہ دے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے شادیاں ہی کرائیں کہ خیبر تو چلے نے مدینے پہنچن تو پہلے رستے جو شادی ہو سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہ۔ ساڑھے شادی تے کروڑاں روپیے لگ جاندے نے پاویں چوتھے دن بربادی ہوئی تھی۔ تے اگلی گل ہے رخصتی وچ بھی یہ کہ اسی نا اگلے دن ایک میں نو پائی دس رہا سی بھی اونا 15 لاکھ روپیہ شیخ صاحب بچی دے واجے دے توتیاں دے تو چھڑے 15 لاکھ 5,000 دے نوٹاں دے دستے۔ ان المبذرین کانوا اخوان الشیاطین، مستے جو 10 روپیے مانگ لئیے تے سپیکر پھٹ جاندہ ہے وہ بل نہیں پورا ہوندہ تے شادی ہوتے 15 لاکھ روپیہ اتو ساڑھ دینا۔ اے بھی قیامت نو حساب ہونا۔ مومن دا مال مومن کھاندہ ہے اور مومن پتہ جے مال ہو کیویں بچا گئے، اے دو بڑی گل میرے ذہن وچ کوئی نہیں۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ مینوں پرانیاں چادراں وچ کفن دیا دے۔ کیوں بلا؟ انہاں کہا بھی نویں کپڑے کسے امتی دے کم آ جان گے غریب دے، تے میں تے جے جنتی ہیں تو مینوں ریشمی لباس مل جانے۔ تے انہاں نے کپڑے کفن دیاں چادراں بھی بچا کے امت واسطے رکھیں۔ اے سن اللہ دے ولی بندے۔ آج اسی فضول خرچیاں تے ایسے لگ گئے ہیں کہ اللہ تعالیٰ سانو محفوظ رکھے، اللہ تعالیٰ انہوں سن فضول خرچیاں تو سانو بچائے۔ ایویں جڑا رخصتی تے توتیاں واجے تے ٹھول اے بھی بالکل حرام ہے۔ سچی گل ہے ٹھول باجے اے شیطان دی آوازاں نے، ملعون آوازاں نے، انہاں تو بھی بچیا کرو۔ تے جڑا دا دن ناچ گانا تے مقابلے چل دیں یہ بھی غلط چیزاں نے۔ صرف بچیاں چھوٹیاں دف بچا سکدیاں نے، غیر بالغ وڈیاں عورتاں دے گانے تے اے سارا کام جڑا ہے نا اے حرام ہے۔ ویڈیو بنا کے تے آدھی بیوی دی تصویر اخباراں وچ دینی یہ تے بہت بڑی بے حیائی۔ تے جدو بندہ حیا چھڑ دیندہ ہے نا جدے چا حیا نہیں ہو دا سارا دین ہی ختم۔ تے فضول خرچی تو بھی بچنا ہے، انہاں چیزاں تو بھی بچنا ہے۔ تے آخری ایسی میں شروع کیتا سی بھی شہوت تے جڑا ہے نا شبہ، انہاں دو چیزاں نے ساڑا معاشرہ تباہ کر دیتا ہے۔ حدیث چاندہ بھی وہ بندہ مومن نہیں جڑا اپنی خواہشات نو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے حکم دے مطابق نہ کرے۔ میری دعا ہے کہ اللہ ساڑیاں خواہشاں سنت دے مطابق کر دے وے۔ تسی بڑے بیچارے پیارے بچے ہو، آج 2 دن کملی والے دی سنت دے مطابق چلو گے، رب جنت وچ ہمیشہ تواڈیاں منے گا اور توانوں عیش کراوے گا۔ تے آج آدھی مرضی کرو گے تے پھر اللہ تعالیٰ ناراض ہو گے، پھر ساری زندگی اگ دے وچ سڑنا پے گا۔ تے آج رب دی مان لو گے
تے رب ساری جنت چ تانوں کہے گا اے میرے بندے جو تیرا دل کردا ہے نا او منگی جا میں تینوں عطا کردا جاںگا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ رب دا وعدہ ہے پھر جو تو چاہے گا میں کردا جاںگا پر آ جڑی 2 دن ہدار زندگی ہے مسافر خانہ ہے ایتھے اسی موت دا مال ہاں اج نہیں تے کل قبر وچ ایتھے آدھی من چاہی چھڑ دے رب دی من لے پھر ساری زندگی رب تیریاں مننے گا اللہ سانو منن دی توفیق دے دے سبحانک اللہم ربنا بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک